بسم اللہ الرحمن الرحیم۔ فرمانا غور کرنا ذرا، اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ دے نزدیک سب تو اچھی دوستی، سب تو اچھا تعلق، سب تو اچھا رشتہ، سب تو اچھا ناتا، سب تو اچھی دنیا دے اندر اور آخرت دے اندر کامیابیاں والی یاری اللہ فرماندے نے مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، اونا لوگاں دیئے جنہ لوگاں دے یار بن گئے، جنہ دے نال مل گئے مِنَ النَّبِيِّينَ، جڑے نبیاں نال مل گئے، وَالصِّدِّيقِينَ اور صدیقہ نال مل گئے، وَالشُّہَدَاء اور شہیدہ نال مل گئے، اللہ اکبر، وَالصَّالِحِينَ اور نیک لوگاں نال مل گئے، اللہ اکبر۔ اینا لوگاں دی یاری ساری کائنات دے اندر افضل گئے اور رب دی جنت دے اندر لے کے جام دا سبب گئے، اللہ اکبر۔ اے یاری کس طرح ملے گی نا لوگوں، نبی دی قربت کس طرح ملے گی، میرے پیغمبر دا ساتھ کس طرح ملے گا، آئیے توجہ فرمانا غور۔ وَأَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن
الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني عملا. ناتا نال حضور دے جوڑے اپنا ناتا نال حضور دے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کیاری چ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں پاویں کلی دا روے نا ککھ یارو ساتو در کریم دا چھٹدا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا اہل بیت صحابہ کرام تابعین عظام تبع تابعین عظام محدثین کرام اولیاء کرام بزرگان دین علماء کرام اور آج دن تک اس دنیا تو جانے والے ہر مسلمان مرد عورت بچے بوڑھے دے واسطے خاص ہے. حضرات اللہ تبارک و تعالی دا بڑا ہی فضل و کرم ہے کہ جس خالق و مالک دی توفیق دے نال اس دے گھر دے اندر جمع ہوئے ہیں. دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات اس دنیا دے اندر ہر انسان دا کسی دوسرے انسان دے نال ایک تعلق ضرور ہویا کردا ہے ایک قربت دا معاملہ ضرور ہویا کردا ہے. بعض میرے رشتہ دار ایسے نے جڑے رشتے دے اندر تے بڑے قریبی نے لیکن تعلق دے اندر بہت دور نے. تعلق یعنی او دے نال معاملات او دی محبت او دی الفت نو کیا جاندا ہے.
بعض میرے ایسے عزیز و اقارب نے، یار دوست نے، ہے تے بہت دور نے، لیکن میرے اندر، میرے دل دے اندر ہر وقت انہاں دی یاد تازہ رہندی ہے۔ حضرات، اے تعلق بندے دا اپنا، اے دے معاملے دے اندر بندہ خود انتخاب کردا ہے۔ کسے بندے دا تعلق کسے دنیا دار دے نال بن گیا، وہ دنیا دی طرف ہی چلے گا۔ کسے دا دیندار دے نال بن گیا، وہ دین دی طرف ہی چلے گا۔ جیسا بندے دا تعلق ہوئے گا، بندہ جڑے بندے دے قریب ہوئے گا، اویں دا ہی بندہ آپ بن جائے گا۔ جس طرح کے حدیث پاک ہے کہ اگر کسے بندے نو پہچاننا ہوئے تو او دے حلقہ احباب، او دے قریبی لوگاں نو پہچانے آ جائے، جڑے او دے یار بیلی سجن ساتھی جنج دے او ہونگے، انج دا یو انسان ہوئے گا۔ فرمایا المرء مع دین خلیلہ، بندہ اپنے دوست دے دین دے ہویا کرتا ہے۔ اور اے تعلق ہن بندے دی اپنی ذمہ داری ہے، چاہے تے اچھا بنا لے چاہے تے ماڑا بنا لے۔ اگر چنگا تعلق ہوئے گا تے چنگیاں وچ گنیا جائے گا، اگر ماڑا تعلق ہوئے گا تے ماڑیاں دے اندر گنیا جائے گا۔ جس طرح کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کائنات دے لوگوں، بندے دے دوست دو طرح دے ہویا کر دینے۔ فرمایا بندے دے دوست یہاں تے چنگے ہوندے نے، یہاں تے مندے ہوندے نے۔ اگر بندہ کسے اچھے بندے نو دوست بنائے گا، اور نبی علیہ السلام نے مثال پیش کیتی ہے کہ اچھے اور برے دوست دی مثال اس طرح ہے کہ جس طرح ایک خوشبو بیچنے والا اور ایک بٹھی جلانے والا، انہاں دونوں دی طرح بندے دے دوستاں دی مثال ہے۔ بندے دا اگر دوست خوشبو بیچنے والا ہے تو نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ خوشبو والی دکان تے جاندہ ہے، خوشبو والے بندے کول جاندہ ہے، جاندے آئی سب تو پہلے انہوں جڑی خوشبو آندی ہے انہوں پسند آ جاندی ہے، یہاں تے وہ بندہ او دا دوست انہوں خوشبو تحفے دے اندر دے دے وے گا، یا انہوں اتنی پیاری لگے گی یہ خود پیسے خرچ کر کے او دے کو خرید لوے گا۔ نہیں تے نبی علیہ السلام نے فرمایا کم از کم او دی دکان تے جان دے نال انہوں اچھی خوشبو تے آئی ہوئے گی نا۔ تو نبی علیہ السلام نے فرمایا دوسرے نمبر تے برے دوست دی مثال بٹھی جلان والے دی طرح ہے۔ بٹھی جلانے والا یعنی لوہا پگلانے والا، آگ دے اندر لوہے نو پگلانے والا۔ اگر بندے دا دوست ہے، بندہ او دے کول جاندہ ہے اور او دے کول جاندے ہی سب تو پہلے انہوں او دی بٹھی دا سیک ملے گا، او دی گرمائش ملے گی، اور او دے قریب کھڑا ہوئے گا تے او دے نال کھڑیاں ہو کر کے انہوں او دا دھواں، او دی پاپ، او دی گندگی او دے کپڑیاں تے پہ گی۔ اور نبی علیہ السلام نے فرمایا قریب ہے کہ او دی پٹھی دے اندروں نکلنے والا ایک کنگارہ اے دے کپڑیاں تے پہ جائے تے اے دے کپڑیاں نو جلا کے رکھ دے وے۔ یعنی جیڑا بندہ اچھے دوست نو دوست بنائے گا، اچھے انسان نو دوست بنائے گا، اچھے بندے دے نال تعلق بنائے گا، وہ بندہ کتے نہ کتے ہو جے کولو ضرور فائدہ مندی بنے گا۔ تے جیڑا بندہ گندے بندے نو دوست بنائے گا، یاد رکھو گندہ بندہ اگرچہ تسی یہ بات کہہ دیو جی او جناب لوکاں واسطے تے گندہ ہے میرے واسطے گندہ نہیں، لوگاں واسطے تے برا ہے میرے واسطے برا نہیں، یاد رکھو جیڑا دنیا دے اندر معاشرے دے واسطے خیر دا سبب نہیں بن سکدا، او تواڈے واسطے بھی کدی خیر دا سبب نہیں بن سکے گا۔ آئیے آج دے جمعۃ المبارک دے اندر میں جیڑی بات بیان کرنا چاہواں گا، اپنے پیغمبر دے فرمودات دے مطابق انہاں خوش نصیباں دے بارے بیان کرنا چاہواں گا کہ جنہاں نے دوست جنہاں دے بنے نے تے نبی آخر الزمان بنے نے صلی اللہ
علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنہ دے بارے اپنی قربت دا اعلان کیتا او پوری کائنات دے اندر میرے پیغمبر علیہ السلام نے شمار فرمائے نے کہ جڑے میرے قریب ہونگے، جڑے میں محمد صلی اللہ علیہ وسلم دے قریب ہونگے، ایدے اندر بھی دو طرح، ایک تے نبی پاک دے قربت والے، دوسرے فرعون حامان قارون دے قربت والے۔ جس طرح نبی علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں اللہ نے 5 نمازاں فرض کی دیا، من حافظہ ہنہ جس نے اس دی حفاظت کی تھی کانت لہو نور و برہان و نجات، اے نمازاں دے واسطے نور ہونگیاں، برہان دلیل ہونگیاں اور قیامت والے دن نجات کا ذریعہ بنے گا۔ اور جڑا بندہ انہاں دی حفاظت نہیں کرے گا قیامت والے دن کانا ما فرعون و حامان و قارون، قیامت والے دن او فرعون دی صف اندر ہوئے گا، حامان دی صف اندر ہوئے گا، قارون دی صف اندر ہوئے گا۔ پتہ چلیا قیامت والے دن دو ہی ساتھ مل سکتے نے، یا تے نبی پاک دا ساتھ ملے گا یا انہا فرعون حامان قارون دی صف دا ساتھ ملے گا۔ آئیے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں لوگاں دا ذکر فرمایا جڑے نبی پاک دے سب تو قریبی نے۔ اللہ اکبر، آج میرا کوئی دوست بن جائے نا، کوئی معاشرے دے اندر معزز بندہ، میں اعلان کرتا پھردا کہ لوگوں فلاں معزز بندہ میرا دوست ہے، فلاں ولی کامل میرا بیلی ہے۔ اللہ اکبر، وہ کتنا خوش نصیب وہ بندہ ہے جدا بیلی بھی ہے تو محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ میں انہوں حق سچ بیان کرم دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات مالک ارض و سماوات اپنے پاک کلام قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرما رہے نے۔ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ اکبر، حضرات توجہ فرمانا، غور کرنا ذرا۔ اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اللہ دے نزدیک سب تو اچھی دوستی، سب تو اچھا تعلق، سب تو اچھا رشتہ، سب تو اچھا ناتا، سب تو اچھی دنیا دے اندر اور آخرت دے اندر کامیابیاں والی یاری۔ اللہ فرمان دینے مع الذین انعم اللہ، اونا لوگاں دیئے جنہ لوگاں دے یار بن گئے، جنہ دے نال مل گئے، من النبیین جڑے نبیاں نال مل گئے، والصدیقین اور صدیقہ نال مل گئے، والشہداء اور شہیدہ نال مل گئے۔ اللہ اکبر، والصالحین اور نیک لوگاں نال مل گئے۔ اللہ اکبر، انہاں لوگاں دی یاری ساری کائنات دے اندر افضل گئے اور رب دی جنت دے اندر لے کے جان دا سبب گئے۔ اللہ اکبر، یہ یاری کس طرح ملے گی نا لوگوں، نبی دی قربت کس طرح ملے گی، میرے پیغمبر دا ساتھ کس طرح ملے گا۔ آئیے توجہ فرمانا، غور کرنا ذرا۔ اللہ اللہ، آج ہر بندہ اپنے اصول دے مطابق، اپنے طریقے دے مطابق، اپنے نظریے دے مطابق، اپنے منہج دے مطابق ایک کی کوشش دے اندر لگیا ہے کہ میں نہ کہ میں محمد الرسول اللہ دا قریبی بن جاواں۔ اللہ اکبر، کوئی جناب اپنے سر سے پگڑی بن کے میرے پیغمبر دے نال
نال تعلق ثابت کر رہا ہے، کوئی جسم تے لباس پہن کے میرے پیغمبر نہ تعلق ثابت کر رہا ہے، کوئی اپنے جسم تے بیج لگا کے میرے پیغمبر نہ تعلق ثابت بیا کردہ ہے، کوئی اپنی چھت تے علم لگا کر کے میرے پیغمبر دا تعلق ثابت کر رہا ہے۔ اللہ اکبر، ہر بندہ ایک کی گل کردہ ہے، اسی نبی دے سب تو قریبی ہاں، اسی نبی دے سب تو قریبی ہاں۔ آئیے حضرات ذی وقار، فیصلہ میں نہیں کردہ، میرے علماء نہیں کردے، میرے محدثین نہیں کردے، آئیے پوچھ قرآن کو لیم دیاں، نبی دے قریبی کون نے، نبی دے محبت کرنے والے کون نے نا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دی قربت دے بارے رب تعالی خود بیان فرماندے نے نا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، لوگو اگر تسی چاندے ہو اللہ دے پیغمبر دے قریب ہو جائیے، پھر اصول بنا لو، دستور بنا لو، طریقہ بنا لو۔ وَمَن يُطِعِ اللَّهَ، جس بندے نے اطاعت کی تھی اللہ دی، گل منی رب العالمین دی، تے گل منی محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم، او بندے میرے پیغمبر دے قریبی نے نا، فرمایا مَا الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، مَا دَمَانَ ساتھ خینا، انعام او لوگ جنہ تے انعام کیتا۔ اللہ اکبر، فرمایا او لوگ میرے نبیاں دے نال ہونگے، کیڑے جنہ نبی دی اطاعت کر کے دکھلائی۔ اللہ اکبر، نبی دی اطاعت کیا ہے نا، نبی دی فرما برداری کیا ہے نا، توجہ فرمانا، غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دی اطاعت ہے نا۔ اللہ اکبر، اللہ دے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام، ایک مرتبہ جنگ دا اعلان ہویا، نبی پاک علیہ السلام اعلان نبوت فرما رہے نے، اللہ دے پیغمبر علیہ السلام اعلان جہاد فرما رہے نے، فرمایا انفروا خفافا وثقالا، لوگو اللہ دی راہ دے اندر نکل پاؤ نا، جہاد دی خاطر گراندروں نکل پاؤ۔ اللہ اکبر، ایک میرے پیغمبر دا صحابی ہے، کئیاں دناں دو بعد محنت مشقت دے نال انہاں دی شادی ہوئی ہے نا۔ اللہ اکبر، سیدنا جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ جناب انہاں دی شادی ہوئی ہے نا۔ اللہ اکبر، بعد روایات دے اندر سیدنا طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام دے صحابی، پہلی رات ہے بیوی دے نال پہلی رات گزاری ہے نا۔ اللہ اکبر، فجر دے وقت اعلان ہو گیا، لوگو چھڑ دیو گھر بار چلو اللہ دی رام در جہاد دی خاطر۔ جہاد کیا ہے؟ اپنا مال بھی چھوڑ دیو، اپنی اولاد بھی چھوڑ دیو، اپنی بیوی بچیاں نو بھی چھوڑ دیو، دشمن دے سامنے تنہا کھڑے ہو جاؤ، بچ جاؤ گے تے غازی بن جاؤ گے، مر جاؤ گے تے شہید ہو جاؤ گے۔ اللہ اکبر، سیدنا طلحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی بیوی نو چھوڑیا، پہلی رات ہی چھوڑ کر کے میرے پیغمبر علیہ السلام دے صحابی انج جناب رب دی راہ دی خاطر نکل پئے نے۔ انج جس وقت میدان جہاد دے اندر پہنچے نے، لڑدیاں رب دی راہ دے اندر پہلی رات دا دلہا اگلے دن جام
شہادت نوش فرما جاندہ ہے۔ اللہ اکبر، کس حکم تے نبی پاک دے حکم تے، کس اطاعت تے نبی پاک دی اطاعت تے، کس فرمان تے نبی پاک دے فرمان تے۔ اللہ اکبر، میرے پیغمبر دا صحابی نبی پاک دی اطاعت کی دی ہے، میرے رب نے اس اپنے پیغمبر دے صحابی نو اعزاز دیتا۔ انہاں دی بیوی کہندی اللہ دے پیغمبر اجے تینا غسل جنابت کرنا۔ میرے پیغمبر نے فرمایا پریشان نہ ہو، میرے اس صحابی نے میری اطاعت کیتی ہے، اللہ دی اطاعت کیتی ہے۔ اللہ نے آسمان تو فرشتیاں نو بھیجیا گئے کہ جڑے دا غسل کرا رہے نے نا۔ اللہ اکبر، غسیل ملائکہ تے انبیاء دا ساتھی بن گیا ہے۔ اللہ اکبر، اس چیز دا نام اطاعت ہے۔ اطاعت کیا ہے نا؟ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی اطاعت خینا۔ ایک طرف تواڈی دولت پئی ہووے، ایک طرف تواڈی اولاد ہووے، تواڈی جائیداد ہووے، تواڈا مال ہووے، تواڈی عزت ہووے، تواڈا مرتبہ ہوئے، دوسری طرف میرے پیغمبر دی بات ہوئے، ساری کائنات نو چھوڑ کر کے میرے پیغمبر دے پیچھے چل جانا اصل اطاعت ہے۔ اللہ اکبر، اس چیز دا نام اطاعت ہے۔ اللہ اکبر، میں قربان جاواں، اس اطاعت دے بارے اللہ فرماندے نے نا، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ اکبر، فرمایا جنہ لوگاں میرے پیغمبر دی اطاعت کیتی وہ کامیاب ہو گئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آئیے حضرات زیوکار، میرا مقصد، میرا موضوع اتباع رسول نہیں، میرا موضوع قربت مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دا قرب کنہ لوگاں نو ملے گا نا؟ پہلے نمبر تے وہ لوگ جنہ میرے پیغمبر دی اطاعت کیتی ہے، دوسرے نمبر تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے، فرمایا کائنات دے لوگو، ان اول الناس بیوم المتقون۔ اللہ اکبر، فرمایا کائنات دے لوگو، قیامت دے نزدیک جڑے لوگ میرے سب تو قریب ہونگے، جنہ لوگاں نو میں اپنے قریب رکھاں گا۔ اللہ اکبر، میں قربان جاواں لوگو، نبی دی قربت کتنی پیاری چیز ہے، نبی دے قریب ہونا کتنا بڑا اعزاز ہے نا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دن رات نبی دی خاطر محنتاں کر دینے، مشقتاں کر دینے، اللہ دے پیغمبر دی اطاعت کر رہے نے، نبی پاک دیاں فرما برداریاں کر رہے نے نا۔ اللہ اکبر، میں قربان جاواں، ایک میرے پیغمبر دا صحابی اللہ سیدنا ربیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت کر دینے، صبح بھی کر دینے، شام بھی کر دینے۔ اللہ اکبر، تے جس وقت رات پہ جاندی ہے، عشاء دی نماز پڑھ دینے، اپنے گھر اندروں چکر لگام دینے، چکر لگا کر کے اللہ دے پیغمبر دے دروازے تے آ کر کے بیٹھ جان دینے۔ صحابہ کہندے نے اللہ دے بندے تینوں کی گل ہے، تو کچھ آرام بھی کر لیا کر، ہر وقت
وقت نبی دی خدمت دے اندر ہر وقت نبی دی خدمت دے اندر معمور خینا او یارا کدی سو بھی لیا کر گھر بھی بیٹھ جایا کرنا اللہ اکبر اللہ دے پیغمبر دن دے وقت تے گھر اندر جناب کما کاران دے اندر مصروف ہوندے نے کسے چیز دی ضرورت پیندی ہے کوئی حاجت ہو جاندی ہے منیا تو نبی دی خدمت کر لیندا ہے لیکن ویرا جدو رات پہ جاندی ہے اللہ دے پیغمبر تے سو جاندے نے تے سونیا نبی پاک تے ستے ہویا کر دینے تو اللہ دے پیغمبر دے دروازے تے بیٹا ہونا ہے سونیا اللہ دے پیغمبر نو تے کوئی ضرورت نہیں ہے نا آندہ لوگو سن لو میری محبت اللہ اکبر آندہ ہے میں اس واسطے اپنے گھر نو چھوڑ کے نبی دے دروازے تے بیٹھ دا ہاں کہ دن اندر تے اللہ دے پیغمبر دنیا دے اندر صحابہ کرام نبی پاک دے ارد گرد نے نبی پاک نو کسے چیز دی ضرورت پیندی صحابہ کرام حاضر ہو جاندے نے چیز حاضر کر دیندے نے رات دے وقت سارے لوگ سو جاندے نے اللہ دے پیغمبر آرام فرما رہے نے رات اندر کتے نبی پاک نو کسے چیز دی ضرورت پہ جائے میرا پیغمبر اٹھ کر کے کوئی چیز تلاش کرے میرا دل گوارا نہیں کردا میرے پیغمبر نو کسے چیز دی ضرورت ہوئے تے میں قریب ہو کر کے حاضر نہ کر سکاں اللہ اکبر میں اس واسطے ساری رات اللہ دے پیغمبر دے در تے بیٹھا رہندا گا اللہ اکبر ایک کس واسطے خینا ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک انہاں نو پوچھ دینے اللہ دے بندے آج مانگ کی منگنا چاہنا ہے میں تینو رب کو لے کے دے دینا تو میری اتنی خدمت کرتا ہے میں تیرے تے راضی ہو گیا ہاں اللہ اکبر اللہ دے پیغمبر فرمان دینے سوال کر میں رب کو لے کے دینا ہاں آندہ اللہ دے پیغمبر اگر لے کے دینا چاندے جو سنو لوگو میرے پیغمبر علیہ السلام دی قربت دا کیا مقام ہے میرے پیغمبر دی قربت دی کیا عزت ہے نا او صحابی رسول نو اللہ دے پیغمبر نے کیا مانگ میں رب کو لے کے دے مانگا انہیں نہیں کیا اللہ دے پیغمبر اتنی زمین رب کو لے دیو اتنیاں بنگلے اتنے کوٹھیاں اتنیاں جناب لے دیو نا میں نو دنیا دی عزت لے دیو شہرت لے دیو تے جناب فلاں لے دیو نا اللہ دے پیغمبر جی اگر رب کو کچھ لے کے دینا چاندے جو اللہ دے پیغمبر قیامت والے دن روز حشر اللہ دی جنت دے اندر سب تو زیادہ جڑی میرے نزدیک چیز عزیز ہے اللہ دے پیغمبر قیامت والے دن اپنی قربت لے دیو اللہ اکبر نبی پاک اپنا ساتھ لے دیو نا اللہ میں قربان جاواں لوگو اے مقام ہے میرے پیغمبر دی قربت دا صلی اللہ علیہ وسلم صحابہ روم دینے اللہ دے پیغمبر ساڑا دل کردہ ہے جے میں دنیا دے اندر توڑے نالاں قیامت اندر بھی توڑے نال ہوئیے اللہ اکبر میں قربان جاواں آئیے حضرات ذی وقار میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی قربت چاندے ہو نا تسی بھی چاندے ہو نا بولو انشاءاللہ اللہ تعالیٰ کو اسی میں امید رکھ دیں قیامت والے دن اسی سونے محمد دا ساتھ حاصل کر لئیے اللہ اکبر آئیے حضرات ذی وقار ہن میں اپنیاں چند باتاں بیان فرماواں آؤ لوگو اسی میں نبی پاک دے قریبی بن سکتے ہیں میرے پیغمبر نے چند گلاں دسیاں نے جڑیاں اسی اپنا لوانگے تے اسی میں نبی پاک دے قریبی بن جاوانگے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو ان اول الناس بی المتقون، قیامت دے نزدیک، میرے نزدیک، قیامت والے دن میرے نزدیک جڑے سب تو قریب ہونگے، جڑے سب تو میرے نزدیک ہونگے، او کیڑے لوگ نے فرمایا المتقون، متقی لوگ ہونگے نا، نیک بخت لوگ ہونگے نا، او لوگ جنہاں نے اللہ دا ڈر اپنے دل اندر سما لیا، جنہاں دے دل اندر ساری کائنات دا ڈر نہیں، صرف اللہ دا ڈر خینا، جنہاں دی صبح بھی رب دے ڈر اندر گزر دی ہے، جنہاں دی شام بھی اللہ دے ڈر اندر گزر دی ہے۔ اللہ اکبر، متقین دا کیا مقام ہے نا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو اللہ دا قرآن اعلان کر رہا ہے نا، ان المتقین مفازا حدائق وآنابا وکواعب اترابا وکأسا دہاقا لا يسمعون فیہا لغوا ولا کذابا۔ اللہ اکبر، متقین لوگ کیڑے نے نا، اللہ اکبر، سب تو پہلے متقی دی تعریف کر دیواں، نبی پاک نے جڑا متقین دا تذکرہ فرمایا، صحابہ کرام نو جدو پتہ چلیا متقین دا یہ مقام ہے، ایک صحابی غالباً سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، ایک صحابی اللہ دے پیغمبر علیہ السلام دا کے کہندا سونیو متقین کنو کیا جاندا ہے، متقی کنو کیا جاندا ہے، اللہ اکبر، انہاں فرمایا متقی انو کیا جاندا جیڑا بندہ جیویں دنیا دے اندر بندہ کسے خاردار جھاڑی دے اندروں گزرنا ہوئے، کسے جناب دونوں طرف خاردار کانٹے دار جھاڑیاں ان چھوٹا جتنا وٹ تے بننا ہوئے اتھو گزرنا ہوئے تے کیویں گزریدا ہے، فرمایا کہ بندہ ضرور اپنے کپڑیاں نو سمیٹ کر کے، اپنے کپڑیاں نو بچا کر کے کہ کتے میرے کپڑے نو کوئی کانٹا نہ لگ جائے، اس طرح اس راستے تو گزردا ہے۔ فرمایا کہ جس طرح اس راستے تو گزردا ہے جیڑا بندہ دنیا تے گناہاں تو ایویں بچ کے جاندا ہے، او بندہ اصل اندر متقی ہے، کہ تقوی دا معنی ہے کہ اپنے آپ نو ہر قسم دے گناہ تو محفوظ رکھنا، ہر قسم دی اللہ دی نافرمانی تو محفوظ رکھنا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگوں متقین لوگوں نے حدائق و آنابا، او نواستے اللہ نے باغات بنائے نے، انگوراں دے اللہ نے بنائے نے نا، پاک تامنا ہوراں بنائیاں نے، مشروبات بنائے نے، رب دی جنت بنائی ہے، اور سب تو بڑا اعزاز ہے قیامت والے دن متقین لوگاں نو میرے محمد دی قربت مل جائے گی صلی اللہ علیہ وسلم، نبی دا ساتھ ملے گا متقین لوگانو۔ اللہ اکبر، آئیے اگلے لوگ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو ان من اقربکم منی، ان من اقربکم الی یوم القیامہ، لوگو قیامت والے دن جڑے میرے سب تو قریبی لوگ ہونگے نا، فرمایا سب تو نزدیک لوگ کیڑے ہونگے، فرمایا احاسنکم خلقا فی الدنیا، او لوگ جڑے دنیا دے اندر اچھے اخلاق دے نال زندگی بسر کر دینے نا، جنہاں نے لوگاں دے نال اچھا اخلاق پیش کیتا ہے، جڑے لوگاں دے نال اچھے طریقے دے نال پیش ہم دینے نا، اللہ اکبر، حسن اخلاق کنو کیا جاندہ ہے، حسن اخلاق تو انو کوئی پریشان کر دائے تے تسی اگونو پریشان نہیں کر دے، اللہ اکبر، حضرات اخلاق کتنا عظیم عمل ہے نا، میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو انما بعثت لأتمم مکارم الاخلاق۔ اللہ اکبر۔ فرمایا لوگو میں دنیا تے کس واسطے آیا ہاں، مینوں رب نے دنیا تے کس واسطے بھیجیا ہے، ذرا توجہ کرنا، غور کرنا۔ نبی پاک فرماندے نے اللہ نے مینوں بھیجیا تاکہ میں اخلاق مکمل کراں، لوگاں دے اخلاق درست کر دیواں، لوگاں دے طریقہ کار درست کر دیواں۔ اللہ اکبر۔ اور خود میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، خود نبی پاک کیسے اخلاق دے مالک نے نا، اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ خود نبی پاک دے اخلاق دے بارے اعلان فرما رہے نے، فرمایا کائنات دے لوگو مینوں قلم دی قسم ہے، جو کچھ لکھ دیو دی قسم ہے نا، میرا پیغمبر دیوانہ نہیں ہے نا، میرا پیغمبر مجنون نہیں ہے نا، میرا پیغمبر جادوگر نہیں ہے نا، میرا پیغمبر دنیا دے اندر جاغل نہیں ہے۔ اور لوگو میں قسمہ اٹھا کے کہہ رہا ہوں، میں اللہ تعالیٰ قسمہ اٹھا کر کے کہہ رہا ہوں، میرا پیغمبر تے انسانیت دے اخلاق اندر ساری کائنات دے نالوں افضل ہے۔ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر دا اخلاق۔ اور لوگو نبی پاک خود اخلاق دے پے کرنے اللہ دے پیغمبر نے دسیا گئے نا، لوگو جیڑا بندہ چاندہ گئے کہ قیامت والے دن میں محمد دا ساتھ مل جائے، پھر او دا حق بن دائے لوگانوں گالیاں نہ کڈیا کرے، پھر او دا حق بن دائے لوگانوں بددعاواں نہ دیا کرے، پھر او دا حق بن دائے کسے دے نال برا سلوک نہ کریا کرے، پھر او دا حق بن دائے ماڑیاں نو دب کے نہ ماریا کرے نا۔ اللہ اکبر۔ پھر او دا حق بندا ہے کنج دا اخلاق پیش کرے نا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام انج کر کے ایک سفر تے جا رہے نے، چل دے جا رہے نے نا، راستے اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے، اچانک ایک بندے نے نبی پاک دے گل اندر کپڑا پا لیا ہے نا، اللہ اکبر، کپڑا پا کے مروڑے دئی جا رہا ہے نا، فرماندے نے لوگو اتنا زور دے نال کھینچیا کہ اللہ دے پیغمبر دے چہرے دا رنگ متغیر ہو گیا ہے، نبی پاک دے چہرے دا رنگ بدل گیا ہے نا۔ اللہ اکبر۔ صحابہ کرام تلواراں تے ہاتھ رکھ کے تلواراں تیار کر کے کھڑے ہو گئے نے، اللہ دے پیغمبر ایک اشارہ کرنے سے ظالم دی گردن اڑا دیتا جائے۔ اللہ اکبر۔ انج اللہ دے پیغمبر اس بندے دی طرف متوجہ ہوئے نے نا، اللہ دے پیغمبر وال دیکھ کر کے کہندا ہے، اللہ دے پیغمبر تسی مینوں صدقہ کرو نا، مینوں مال دیو نا۔ اللہ میں قربان جاواں لوگو اخلاق ہے نا، کردار ہے نا۔ اللہ لوگ پتھر مارن تسی دعاواں دیو، لوگ تنگ کرن تسی چپ رہ جاؤ۔ اللہ اکبر۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اس بندے دی بات سنیے، اے نہیں آکھیا صحابہ دا طریقہ غلط ہے، انہوں پکڑو اور پیچھے بٹھا دیو تے بعد اندر پوچھ لوانگے۔ اللہ اللہ ساڑھے اندر تیس طرح ہویا کردہ ہے نا، کوئی فقیر آکے 100 منتاں بھی کر لوے، اسی کہنے بیٹھ جا ویخ دیاں تیرے حل کر دیاں تیرا بھی کچھ۔ او ویرو نا نا نا، ادھر میرا اخلاق ہے، فقیر میرے سامنے منتاں کردہ پیا، جیب اندر پیسے بھی موجود ہے، سب کچھ موجود ہے، تے میں کہنا اچھا دینے دیکھ دیاں کر دیاں۔ اللہ اکبر۔ تے ادھر جناب فقیر نے آ کر کے گل اندر کپڑا ڈال کے مروڑے دے دیتے نے، تے نبی پاک کی کہہ رہے نے اے میرے صحابہ انہوں مال دیو اور دیو اور دیو، حتیٰ کہ بندہ راج جائے انہوں خوش کر کے بھیجیو۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر داخلہ کے خینا، اللہ اللہ میں قربان جاواں، اور سلام اس پر، سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی۔ کہہ دیو سبحان اللہ۔ اور سلام اس پر، سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر، سلام اس پر کہ اسرائے محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ اکبر۔ اے میرے پیغمبر دا اخلاق ہے، اے میرے پیغمبر دا کردار ہے، ایسا کردار بناؤ، ایسا کردار بناؤ۔ اگر میرے پیغمبر دے ساتھی بننا چاندے جو، اگر میرے پیغمبر دا ساتھ چاندے جو، انج دے بن جاؤ۔ او ویرو نہ کہ اس طرح دے بنو، نہ نبی دی محبت دا ہوئے، نہ نبی دے پیار دا ہوئے، تے ساری رات مسلمانہ دی نیند نو حرام کر دیتا جائے۔ ایسا پیار میرے پیغمبر دا پیار نہیں ہے نا۔ اللہ اکبر۔ ایسا پیار میرے محبوب دا نہیں ہے، نہ تے نبی دے پیار دا ہے، ظالم ظلم کر کے تے نبی دے نا دا صدقہ کر رہا ہے۔ اللہ اکبر۔ او لوگو نبی دی محبت ہے کہ نبی دے امتیاں نال محبت کرو، نبی دا پیار ہے کہ نبی دے نا امتیاں دے انسانہ دے نال اچھا اخلاق پیش کرو۔ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام مدینے دے اندر موجود نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن صحابہ کرام بیان کر دینے، کائنات دے لوگو اللہ دے پیغمبر بھی موجود نے، اسی بھی موجود ہاں۔ ایک بدو آیا، ایک غیر مسلم، ایک بدو آیا، ایک بدو انسان مسجد دے اندر آ گیا ہے، آ کر کے مسجد دے کونے دے اندر پیشاب کرن لگ جاندہ ہے نا۔ لوگو توجہ اخلاق دی طرف توجہ کرنا۔ آج میرا تیرا اخلاق بن گیا ہے، میرا تیرا کردار بن گیا ہے نا۔ کوئی میری خیر خواہی کرنا چاہے تو میں انہوں بھی بددعاواں دے جانا، میں انہوں بھی گالاں کٹ جانا۔ کوئی میرے نال نیکی کرے تو میں اودا بھی بلا نہیں کردا۔ اللہ اکبر۔ میرے سامنے میں آپ چاہے جتنا بڑا گناہ کردہ رہاں، میرے سامنے کوئی گناہ کر دے وے میں انہوں مارن تک جانا گا۔
او ویرو میرے پیغمبر دا اخلاق انج جناب اس بدو نے مسجد نبوی مسجد گئے نا لوگو مسجد بھی نبوی مسجد گئے اللہ اللہ آج میرے گھر دے سامنے کسے دا بچہ کوڑا پھینک دے وے میں قتل کرم تک چلا جانا ہاں آج میرے جناب میری پہلی دی اندر کسے دا جانور آ جائے میں قتل تک چلا جانا ہاں آج میری مسجد دے اندر کوئی لبڑیا تبڑیا آ جائے میں مارم تک چلا جانا ویرا توجہ کری اے کون ہے امام الانبیاء ہے نا مسجد کیڑی ہے جدے بارے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو میری مسجد دے اندر نماز پڑھنا اتنا بڑا ثواب ہے کہ جس طرح ایک نماز 1000 نماز دا ثواب ہے نا اللہ اللہ ایک کیڑی مسجد ہے جدے اندر میرے پیغمبر نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ لوگو میرا منبر تے میرا حجرہ انہاں دوواں دے درمیان جڑی مسجد نبوی دی جگہ ہے اللہ نے انہوں جنت دا ٹکڑا بنا دیتا ہے جنت دا ٹکڑا بن گیا ہے نا اے او مسجد ہے اس مسجد دے اندر ایک بدو آیا ہے لبڑیا نہیں آیا جناب کوڑا کرکٹ نہیں بلکہ آ کے تے پیشاب کرن لگ جاندا ہے صحابہ کرام دوڑے انہوں پکڑن واسطے میرے پیغمبر نے کیا صحابہ ٹگر جاؤ لوگو اخلاق ہے نا اللہ دی قسم آج اسی بڑا تے چھوڑو چھوٹے تو چھوٹا بھی ایسے برے اخلاق نال پیش آ رہا ہے نا اللہ اللہ آج ساڑھے سامنے کوئی لبڑیا کسی دا ماڑا بچہ ہی آ جاوے اسی کہہ دینے پرا ہٹ کے کھڑا ہونا میرے کپڑے نہ خراب کر دیں بھی اللہ اکبر ادھر امام الانبیاء دی مسجد ہے او جناب بدو پیشاب کر رہا ہے نبی پاک صحابہ نو روک رہے نے ٹگر جاؤ نا اللہ اللہ اس بندے نے پیشاب تو فارغ ہویا نبی پاک نے اپنے کول بلا کر کے میرے پیغمبر پیار دے نال کہہ رہے نے اے اللہ دے بندے مسجدہ رب دا کر ہویا کر دیا نے رب دا جناب پاک گر مسجدہ نے نا مسجدہ اندر گندگی نہیں پھیلائی دی مسجدہ اندر پلیدگی نہیں پھیلائی دی اللہ اکبر ایسا میرے پیغمبر دے اخلاق دا اثر ہویا آیا تے گند پان آیا تے برائی کرنے میرے پیغمبر دے اخلاق نو دیکھ کر کے مسلمان ہو گیا ہے اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اللہ لوگو اور سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا کہہ دیو سبحان اللہ اور سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا جے تو چاہے جنت جانا بان تابدار محمد دا اور سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا اللہ اللہ کیسا کردار او جیڑا بھی کوئی میرے نبی کو لے آوے میرا نبی انہوں گل نل لاوے جیڑا بھی کوئی میرے نبی والے آوے میرا نبی انہوں گل نل لاوے او جامدہ
بندہ بن جاندا اے غبدار محمد دا اللہ اللہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ خلق عظیم دا پیکر میرا محمد میرے پیغمبر علیہ السلام نے دسیا لوگو اگر میرا ساتھ چاندے جو میری قربت چاندے جو یاد رکھو لوگانو تنگ نہ کریا کرو لوگانو پریشان نہ کریا کرو لوگانو گالیاں نہ نکالیا کرو او میرے ویرا میں تے سبق دے کے جاواں گا میں تے دس کے جاواں گا میں تے یارا تینو دس کے جاواں گا اور نہیں لوڑ کسے عالم کو لو فتوہ لین دی نہیں لوڑ کسے محدث کو لو فتوہ لین دی کہ تیرا عمل نبی دی قربت دا سبب ہے کہ نہیں ہے قرآن پڑھ قرآن دس رہا میرے پیغمبر دے قریبی کون نے تے میرے پیغمبر دے دشمن کون نے نا اللہ اللہ نبی دے قریبی وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ لوگو جن نے اللہ دے رسول دے طریقے نو اپنا لیا او میرے پیغمبر دا ساتھی ہے او نبی آدم دا ساتھی ہے او نبی نوح دا ساتھی ہے او نبی ابراہیم دا ساتھی ہے نبی یعقوب یوسف تے موسیٰ تے عیسیٰ حتیٰ کہ میرے پیغمبر دا ساتھی ہے کیڑا جن نے اللہ دی اطاعت کی تھی تے اللہ دے رسول دی اطاعت کی تھی جیڑا ترے آئے میں جویں میرے نبی نے دسیا جیڑا بیٹھے آئے میں جویں میرے پیغمبر نے دسیا جنہیں نماز انج پڑھی جویں میرے پیغمبر نے دسی جنہیں روزہ انج رکھیا جویں میرے پیغمبر نے دسیا دوسرے نمبر تے فرمایا او لوگ جنہاں نے میرے پیغمبر دی اطاعت کر دیا ہویا متقی بن کے دکھایا دنیا دے اندر ہر گناہ تو بچ کے رب دا ڈر کر کے دکھایا تیسرے نمبر تے او لوگ جنہاں نے اخلاق دا اچھا مظاہرہ کیتا اِنَّ مِنْ اَقْرَبِكُمْ لوگوں میرے سب تو قریبی کون نے اَحَاسِنُكُمْ خُلُقًا سب تو اچھا اخلاق پیش کرنے والے انہاں نے میرے پیغمبر دی قربت نو حاصل کیتا ایک کیڑی قربت ہے جدے بارے فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ اکبر اے او قربت ہے کہ جدے بارے اللہ فرماندے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا جنہاں نو نبی دا ساتھ مل گیا جنہاں نو نبی دی یاری مل گئی او کامیاب لوگ نے اونا تو اچھا کوئی دنیا تے ہو ہی نہیں سکتا آئیے میرے پیغمبر علیہ السلام دی قربت چاندے جو نبی دی اطاعت کرو جویں میرے پیغمبر نے دسیا اومیں کرو جویں دل کے اندہ اومیں نہ کرو جویں میرا امام مسجد خطیب مسجد جو بھی کہی جائے جے قرآن دے مخالف ہے دنیا تے کوئی بھی ہے میرے پیغمبر دے فرمان دے مخالف کتنا بھی بڑا ولی کیوں نہ آ جائے اسی نبی دا فرمان چھڑنا نہیں چھڑنا ایک پاسے میرے پیغمبر دا فرمان دوسرے پاسے ساری کائنات چھڑنا گوارا ہے نبی دا فرمان چھڑنا گوارا نہیں ہے دوسرے نمبر تے متقین بن جاؤ اپنے آپ نو گناہاں تو بچاؤ اللہ دا ڈر دل اندر پالو یہ دے کتنے فائدے نے فرمایا اتق اللہ حیث ما کنتا لوگو ڈر جاؤ رب تو جتھے بھی ہو وہ ڈر جاؤ فائدہ کیوں ہوئے گا اللہ تعالیٰ فرمایا اللہ اتھوں رزق دے گا جتوں تو آڈی سوچ بھی کوئی نہیں اللہ میرے پیغمبر دا ساتھ عطا کرے گا تیسرے نمبر تے اپنے اخلاق اچھے کر لئیے اپنے کردار اچھے کر لئیے اپنے اندر عاجزی لے آئیے اپنی آکڑ نو چھڑ دئیے لوگاں نو حقیر جاننا چھڑ دئیے اللہ تعالی عمل کرم دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین